محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ حضرات، آج مجھے شہید ملت علامہ احسان علی ظہیر کی وہ بات یاد آ گئی جو انہوں نے چنیوٹ کے جلسے میں کہی کہ ہمارا ساتھ وہ دے جس نے بیٹھنا ہے، اگر بارش سے ڈرنا ہے تو وہ چلا جائے۔ یہ الفاظ تھے علامہ شہید کے کہ جن کے ہم روحانی فرزند ہیں، اگر بارش کے قطرات سے ہم نے ڈرنا ہے تو کفار سے کیسے لڑنا ہے؟ بارش کیا ہے؟ علامہ صاحب نے کہا مجھے وہ نوجوان چاہیے جو خون کے قطرات پیش کرے۔ آج بارش سے ہم گھبراتے ہیں؟ آپ بیٹھے، تشریف رکھے، انشاءاللہ العزیز یہ پروگرام ساری رات جاری رہے گا انشاءاللہ العزیز۔ اب میں امین حیدری صاحب کو دعوت دیتا ہوں کہ آپ مائک پہ آئیں اور فوری طور پہ اپنا بیان شروع کریں۔ اس کے بعد قاری نعمان جعفر صاحب بھی ہیں، قاری حنیف ربانی صاحب بھی ہیں، انعام الرحمن یزدانی صاحب بھی ہیں، تمام علماء کرام، مولانا یوسف اسروری صاحب بھی ہیں، ان کے بھی خطابات ہوں گے۔ اب میں اپنے مقرر جو ہے بہترین اور سابقہ شیعہ حضرت مولانا علامہ امین حیدری صاحب وہ مائک پہ تشریف لا چکے ہیں، اپنے خطاب جو ہے وہ شروع کرنے والے ہیں۔ محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذین جاءوا من بعدهم رب یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ سامعین محترم، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے جس اللہ نے میرے اور تساں دے اوپر اپنا فضل فرما کے سانو اپنے گھر اندر اکٹھا فرمایا۔
درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ سامعین محترم، اللہ الرحمن دی رحمت دے نال میرے فاضل بھائی داؤد صاحب دے حکم دے مطابق پہلے بھی کئی مرتبہ تساں احباب کو حاضری دا موقع ملے، اج بھی الحمدللہ اللہ نے رحمت فرمائی حاضر ہوئے ہیں، اور ماشاءاللہ پہلے تو زیادہ تساں احباب اندر شعور نظر آ رہے ہیں، اللہ قبول فرمائے۔ جس طرح میرے تو قبل حضرت مولانا عبد الغنی محمدی صاحب بڑا پیارا خطاب فرمایا، اور بعد اندر اسٹیج تے تشریف فرما حضرت مولانا عثمان شاکر صاحب دا خطاب ہوئے گا۔ میں تے ایک طالب علم ہاں، صرف ایک درس جو سبق اہل الحدیث بن کے پڑھے ہے وہ سبق تو ہانوں دسنا چاہنا، یاد کروانا چاہنا۔ حضرات، میرے نزدیک تساں احباب دا اے وقت بہت قیمتی ہے۔ میں تساں احباب دا ایک ایک سیکنڈ دا خیال کر دیاں، چند باتاں ایسیاں بیان کرنا چاہنا کہ جدی وجہ تو لوگ عقیدے نو تباہ کرن دی کوشش کر دیں۔ سبحان اللہ، اچھی کہو آستہ کہو او تہاڈی اپنی بات ہے، لیکن بات تے غور ضرور فرمانا، کیونکہ رجب دا مہینہ ہے، مہینہ بھی حرمت والا، تے اس مہینے دے اندر میرے محبوب دا پروانہ صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات خوشی اندر کونڈیاں دا ختم ہوندا ہے، انہاں تے لعنتاں بھی ہوندی، اور جس وجہ تو لوگاں دے ذہن پھیرے جاندے نے حضرت امیر معاویہ دی وجہ تو اعتراضات کی نے، اور اس کا جواب غور فرمایا جائے۔ ماشاءاللہ حضرت مولانا انعام الرحمان یزدانی صاحب بھی تشریف لے آئے نے، دعا فرماؤ اللہ انہاں نو صحت علی نیک لمبی زندگی عطا فرمائے۔ حضرات غور فرمانا، دشمنان اسلام دا ذہن ہے کہ صحابہ کرام دی محبت لوگاں دے دلاں دے وچوں نکال دیتی جائے، کیونکہ دین دے اگر آئینی گواہ نے تے میرے محبوب دے پروانے صحابہ نے۔ جڑی بات عرض کرنا چاہنا ذرا تھوڑی جی توجہ فرمایا جے، اگر توجہ نہ کرو گے تے پچھتاؤ گے، کیونکہ بات ہی ایسی کرنی چاہنا۔ حضرات، جیڑا بندہ صحابہ کرام دی نفی کردا ہے، جدوں صحابہ کرام دے خلاف کوئی بندہ بات کردا ہے تے لوگ سن والے سمجھ دینے کہ پتہ نہیں صحابہ دا اسلام نہ تعلق ہی نہیں، تے جس وقت اسی اہل الحدیث یا اور کوئی ساتھی احباب صحابہ کرام دی شان عظمت بیان کردا ہے تے سننے والے لوگ سمجھ دینے کہ پتہ نہیں صحابہ معصوم عن الخطا نے، اے بات غلط ہے۔ ساڈا ایمان اور عقیدہ صحابہ کرام دا مقام بہت اعلیٰ، شان اعلیٰ، فضیلت اعلیٰ، لیکن صحابہ معصوم عن الخطا نہیں۔ اے باتاں کس وجہ تو عرض کرنا چاہنا، جس وقت تساں احباب دے بچے نوجوان کالج یونیورسٹی دے اندر داخل ہوندے نے، پڑھ دے نے،
پروفیسر قسم دے لوگ، ڈاکٹر قسم دے لوگ صحابہ کرام دے حوالے دے نال ایسیاں باتاں جو حدیث دے اندر موجود نے، صحیح البخاری، مسلم، ابو داؤد، نسائی، ترمذی، ابن ماجہ دے اندر، جو صحابہ کرام بحیثیت انسان ہون دے ناتے کمی کوتاہی ہوئی، انہاں غلطیاں نو نوجوان دے سامنے جس وقت بیان کیتا جاندا ہے، نوجوان سننے والا آخد ہے کہ بات بھی صحیح البخاری دے اندر، بات بھی صحیح المسلم دے اندر، بات بھی ابو داؤد دے اندر، بات بھی ترمذی دے اندر، بات ابن ماجہ دے اندر، بات حدیث دی کتاب دے اندر موجود ہے، اور دوسری بات بیان کرنے والا پروفیسر ہے، بیان کرنے والا ڈاکٹر ہے۔ کیا اے ڈاکٹر جھوٹ بول سکتا ہے یا پروفیسر جیڑا ہے جھوٹ نہیں بولتا؟ حضرات ذرا غور کرے آجے، اس وقت بندہ پریشان ہو جاندہ ہے، غم زدہ ہو جاندہ ہے۔ ہاں اس بات اندر شک نہیں، میرے پیغمبر دے صحابہ معصوم عن الخطا نہیں، صحابہ کرام کو لو کمیاں کوتاہیاں ہوئیاں، صحابہ کرام کو لو غلطیاں ہوئیاں، خطاواں ہوئیاں، لیکن اس تے بارے شریعت نے حکم کی دیتا ہے کہ صحابہ کرام دی برائی نو بیان کر کے لوگاں دی اندر اوپن کر کے صحابہ تے لعنتان کیتی جائے، صحابہ نو مندہ بولیا جائے، صحابہ نو غلط آکھیا جائے، صحابہ کرام دے بارے زبان درازی کیتی جائے۔ شریعت نے حکم کی کیتا ہے، اللہ دی قسم اصل اندر اسا صحابہ دے مقام منہج مقام نو سمجھئے ہی نہیں۔ اگر سمجھ جائیے نا تے کدے بھی صحابہ کرام دے تنقید نہ کریے۔ اگر ایک طرف پیغمبر دے صحابہ دیکھیے کس مقام تے کھڑے نے، اپنے آپ نو دیکھیے کس مقام تے کھڑے ہیں، تے بات سمجھ اندر آ جاندی ہے، کیونکہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے لا تسبوا اصحابی، لا تسبوا اصحابی، آقا فرماندے نے میرے صحابہ نو گالا نہیں دینیاں، کتے فرمایا وَأَكْرِمُوا اصحابی، میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ دی عزت فرمایا جے، عزت کرے آجے، احترام کرے آجے۔ یہ کرویت اندر آمدہ ہے میرے پیغمبر علیہ السلام جویں بندہ کسے دے سامنے کوئی بندہ بات کر دے نا، مثال دے طور تے اپنے بیٹے نو آکھے اپنی بیٹی دے والوں کہ میرے بیٹا تینو اللہ دا واسطہ ہی اپنی اس ہمشیرہ دا خیال کری، یا اپنے بھائی نو آکھ دے بیماری دی کفیت اندر، یا ویسے آکھے نا کہ تینو اللہ دا واسطہ ہی ذرا اس دا خیال کری میری اولاد دا، اے ہو کفیت ہے۔ میں تے کہنا اگر ساری کائنات جمع ہوئے جو دنیا تو چلے گئے، جو دنیا تے موجود نے، جو آنے والے تے میرے پیغمبر دی کفیت کیا ہے کہ کھلے میدان دی اندر ساری کائنات موجود ہوئے تے میرے پیغمبر نے ہاتھ باندھ کے کہن اللہ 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 اصحابی۔ کی مقصد ہے کہ اے لوگوں سن لو امتیو، اللہ دا واسطہ جے میرے پیغمبر فرماندے نے اللہ دا واسطہ میرے صحابہ دا خیال کرے آجے۔ حضرات انہا چیزاں نو سمجھیا ہی نہیں۔ آئیے غور کیجئے جو بات عرض کرنا چاہنا، کیونکہ اگر کسے نل کسے مسئلے تے بات ہوئے نا، مثال دے طور تے رفع دین دی بات آ جائے، اسی لوگاں دے سامنے صحیح البخاری پیش کرنے آئیے صحیح البخاری دیکھیے، اس دے اندر روایت صحیح البخاری اندر موجود ہے، میرے پیغمبر دا عمل ہے، سنت ہے رفع دین کرنا، کاری اقامت دا ذکر تے تذکرہ صحیح البخاری اندر موجود ہے، دیگر عمال صحیح البخاری دی اندر تے جدو اس سے صحیح البخاری دے ویچو کوئی صحابی دی کتاہی غلطی کمی کتاہی لوگا دی اندر بیان ہوئے تے لوگ آکھ دینے کہ ساڑھے مولوی بخاری پڑھ دیتے ہیں نے، بخاری سنان دیتے ہیں نے، بخاری دے معاملات حدیثاں بیانتے کر دینے، لیکن کچھ مسئلے شپا جہم دینے۔ اور میرے ویرو شک نہیں بخاری اندر صحابہ کرام دی کمزوری وغیرہ موجود ہوئے گی، مسلم
علم اندر موجود ہوئے گی. شریعت نے اعلان کی کیتا ہے اگر صحابی کو غلطی کمی کوتاہی ہوئی ہے انہوں لوگ اندر بیان کر کے لامتان کرنا ہو. قرآن نے کیا کیا ہے. اللہ فرماندے نے والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. حضرات ذرا غور کرے آجے اس تو پچھلی آیت دی اندر اللہ پاک نے انحصار تے مہاجر صحابہ دا ذکر فرمایا ہے. پھر آگے ذکر کی فرمایا ہے والذین جاؤوا من بعدہم جڑے بعد اندر لوگ آئے نے اللہ کی کرن صحابہ دیاں غلطیاں کمزوریاں سامنے رکھ کے لامتان فرمایا نہیں کرنا کیے. فرمایا ربنا اغفر لنا. اللہ جاندہ ہے ترجمے دی تو سانو سمجھ نہیں آئی. اگر ترجمہ سمجھ اندر آ جاندہ کھل کھلا جاندے لہلہا جاندے. اللہ فرماندے نے جے میرے نبی دے صحابہ اندر کمزوری دیکھو کوئی غلطی دیکھو لامتا نہیں کرنی کرنا کیے. اور ربنا اغفر لنا انہا واسطے بخشش دی دعا کرنی ہے. نال جڑے اگلے لفظ بیان کرنا چاہنا اللہ فرماندے نے وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. اللہ فرماندے نے اینا دے بارے اپنے دل صاف کر لینے نے. اینا دے بارے دلان چا کینہ نہیں رکھنا. صحابہ دے بارے دل چا بغض نہیں رکھنا. اینا دے بارے دل چا نفرت نہیں رکھنی. حضرات آؤ میں کدو مثال عرض کرا پھر تینو دعوت فکر دینا چاہنا وا. میرے پیغمبر دے صحابہ تے چیرانی کرنی. میں تے کہنا تیری میری کی حیثیت ہے صحابی دے صحابی جیرانی کر سکدا. میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام دے کول ایک عورت آئی ہے آ کے کہنے لگی سونیا میرے کولو گناہ ہو گیا زنا ہو گیا ہے میرے تے جڑی حد لگ دیئے حد لگا دے وہ. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جاؤ انہوں بار لے جاؤ انہوں زمین اندر ادھا جسم گڑ کے تے پتھر مار کے رجم کر دے وہ. میرے پیغمبر دا صحابی غالباً حضرت عمر نے یا اور صحابی ہے اس طرح ہڈی ماری تے خون دا فوارا نکلی آوے صحابی تے پہ جاندہ وے. ہن ذرا غور کری آجے توجہ کری آجے میرے پیغمبر دا پروانہ کہندہ ہے یا پلیت عورتے دنیا تو جاندی جاندی اپنا کھندا خون میرے تے سٹ کے منو بھی پلیت کر چھڑے آئی. میرے پیغمبر نو انہا الفاظاں دا پتا چلیا. میرے پیغمبر فرماندے نے اس عورت نو گندہ کہنے والو اس عورت نو پلیت کہنے والو اس عورت نو غلط کہنے والو سن لو اللہ نو ایدی توبہ ہی نہیں پسند آئی ہے. ایک روایت اندر آمد ہے اللہ اگر ایدی توبہ 70 گناہ گاراں تے تقسیم کرے تی اللہ انہاں نو بھی معاف فرما چھڑے. دوسری روایت اندر آمدہ مدینے تے تقسیم کیتی جاوے اللہ مدینے نو معاف مدینے دے لوگاں نو معاف کر چھڑے. میرے ویرو درس کی دیتا بے ربنا اغفر لنا برائی ویکھ کے برائی بیان نہیں کرنی کرنا کیے. ربنا اغفر لنا والی اخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. اور ذرا دوسری روایت تے غور کرے آجے میرے پیغمبر علیہ السلام دا پروگرام بنے آوے مکے تے چڑھائی کرم دا مکہ فتح ہو جاوے. میرے پیغمبر نے سارا منصوبہ تو جڑا طے کر لیا. میرے پیغمبر دا ایک پروانہ صحابی ہے ایک قلعہ دیدار سنگھ دے رہنے والو قرآن و سنت دے پروانیوں غور کرے آجے اردہ گرتوان والے ذرا غور کرے آجے اللہ دی قسم ہے جی جسی صحابہ دے امام
امام دا دفاع نہیں کرنا دسو کائنات اندر کیڑا ہے جیڑا پیغمبر دے صحابہ دا دفاع کرے گا میرے ویرو تے دوستو اگر جے میں ماضی تے نظر مار کے دیکھنا کتے منو شاہ اسماعیل شہید دیاں قربانیاں نظر آن دیاں کتے اپنے قید علامہ احسان دیاں قربانیاں نظر آن دیاں کتے علامہ حبیب الرحمن جزدانی رحمت اللہ علیہ دا خون نظر آن دے انہاں جانا تے پیش کر چھڑیاں اج سانو چاہی دے انہاں دے مشن نو لے کے آگے بڑھئے انہاں دے مشن نو لے کے آگے نکلیے تاکہ کائنات اندر پتہ چل جائے اگر قرآن و حدیث دے محافظ نے اہل الحدیث محافظ نے پیغمبر دے صحابہ دے امام دا دفاع کرنے والے اہل الحدیث نے آؤ ذرا غور کرے آجے میرے پیغمبر دا پروانہ صحابی او دے بچے جڑے نے مکے دے اندر رہندے نے پہلے ہی انہیں ہوئے جڑا منصوبہ بے چوری کوئی رکا لکھیا تے پہ چھڑ دینے میرے پیغمبر تے اللہ نے وہی نازل فرمائی ہے میرے پیغمبر تے وہی آ جاندی ہے سجدنا علی نو پیجیا کہ فلاں مقام تے چلے جاؤ ایک عورت رکا لے کے جا رہی ہے اونے کولو رکا لے کے آؤ پکڑ کے لے آؤ میرے ویرو تے دوستو واقعہ مشہور ہے لیکن اشارہ کر کے بات سمجھانا چاہنا جدوں رکا لے آندا گیا پتہ چل گیا میرے پیغمبر دے صحابی تو غلطی ہوئی ہے حضرت عمر نے تلوار نکالی فرمایا سونیا اجازت ہوئے میں ادھا سر جسم تو جدا کر دیا ایک تے میرے پیغمبر نے فرمایا آپ فرمان دینے میرا اے بدری صحابی ہے تے بدر والیاں دے بارے آقا فرمان دینے اللہ نے آکھیا ہے اے معلوم شیتم اے معلوم شیتم میرے آقا فرمان دینے بدریاں نو اللہ نے معاف فرما چھڑیا ہے بدریاں نو اللہ نے معاف کر دیتا بے اور دوستو تے ویرو ذرا غور کریا جے توجہ کریا جے صحابہ کرام پریشان نے میرے پیغمبر دا پروانہ صحابی بھی پریشان ہے آگ دے سونیا غلطی ہو گئی ہے گناہ ہو گیا ہے اور صحابہ نے اس برائی نو اجاگر نہیں کیتا اس وجہ تو لانتا نہیں کیتی بلکہ قرآن دا حکم کی ہے غلطی صحابہ کل ہوئے تے کرنا کی ہے فرمایا ربنا اغفر لنا اگر کوئی آکے پیارے صدیق کو لو فلاں غلطی ہو گئی آکو یار ہو گئی ہوئے گی انسان سان لیکن قرآن نے آکیا ربنا اغفر لنا والی اخوانین الذین سبقونا بالایمان اگر جے کوئی آکے پیارے فاروق کو لو غلطی ہو گئی ہے جی میں صحیح البخاری دی ایک روایت پیش کر کے لوگاں نو پریشان کیتا جاندہ ہے میرے پیغمبر تے زندگی دیاں آخری کڑیاں تے آخری وقت میرے پیغمبر فرما دینے لے آؤ دعا کلم میں توانو لکھ دیوا تو ہڈی اندر کوئی مسئلہ اختلاف نہ بنے پیارے فاروق فرما دینے حسبون اللہ اللہ دی کتاب کافی ہے میرے پیغمبر بیماری دی اندر نے لہذا رحم دے وہ ایدے تو آن کے کہندے نے ویکھو جی میرے پیغمبر نو لکھن تو منع کر چھڑیا انہاں نو دعا کلم نہ دیتی ایک اور بات تے غور کرے آجے اس روایت نو پیش کر کے پیارے فاروق تے لامتان استغفر اللہ کی تی جاندی ہے ویکھ لو میرے پیغمبر دی بات دی نفی کر چھڑی ہے میرے پیغمبر دے حکم نو چھوڑ چھڑے آوے حضرات ان دوسری بات تے غور کرے آجے اس روایت نو مکمل پڑھئے جیڑے الفاظ پیارے فاروق نے آکھے اے الفاظ اہل بیت دے بھی چند فرد نے آکھے چند لوگاں نے آکھے اگر جے فتوہ اعلان آوے تے جیڑا فتوہ پیارے فاروق تے لگے گا اوہی فتوہ اہل بیت تے لگے گا لیکن اسی اس بات دے قائل نہیں اسی تے کہنے یا قرآن نے آکھیا ہے ربنا اغفر لنا والی اخوانین الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم
حضرات میں اقتصادی بالکل بات نو ختم کرنا توجہ کرے آجے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے دے نال دو چار باتاں کرنا تے داب تے فکر دے ماں تے گل مکاما حضرات ان غور کرے آجے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا پروانہ صحابی کاتب وحی بھی ہے اللہ نے شان بڑا عطا فرمایا ہے اللہ نے جیڑا کم حضرت معاویہ کولوں لے ہے اللہ جاندے او کم نہ پیارے صدیق کر سکے او کم نہ پیارے فاروق کر سکے او کم نہ پیارے عثمان کر سکے او کم نہ سیدنا علی کر سکے میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ بیڑی بیڑے تے سب تو پہلا جہاد کرے گا او جنتی ہے اے نہ پیارے صدیق نے کیتا نہ پیارے عمر نے کیتا نہ پیارے عثمان نے کیتا نہ سیدنا علی نے کیتا اگر بیڑی بیڑے تے جہاد کیتا تے امیر معاویہ نے کیتا حضرات میرے پیغمبر دی مشین گوئی کے جمتی نے انہیں اعتراض انہاں تے کیڑا کیتا جاندہ ہے میرے پیغمبر علیہ السلام نا ایک دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کر جاندے نے دروازے تو باہر کھڑے نے میرے ویرو تے دوستو غور کرے آجے توجہ کرے آجے حضرت ابن عباس چھوٹے جے نے میرے پیغمبر نو مل پیندے نے آپ فرماندے نے ابن عباس جانا معاویہ نو بلا کے لیا حضرت ابن عباس جاندے نے حضرت معاویہ کھانا کھا رہے نے تے میرے پیغمبر نو آ کے کہن لگے حضرت معاویہ کھانا پہ کھا رہے نے پھر تھوڑی دیر تو بعد کلیا انہاں حضرت معاویہ نو نہیں آکھیا کہ باہر سونے پیغمبر بلا رہے نے آپ ہی آن کے آکھیا کہ کھانا کھا رہے نے میرے پیغمبر نے 3 مرتبہ کلیا ان ذرا قلعے دیدار سے اندے رہن والے ہو قرآن و سنت دے پروانیوں غور کریا جے جڑی بات عرض کرنا چاہنا لوگ آگ دینے ویکھو میرے پیغمبر نے پھر حضرت معاویہ واسطے بد دعا کر چھڑی میرے پیغمبر نے فرمایا اے معاویہ میں تیرے انتظار اندر اتنی دیر کھڑا رہا تو کھانا کھائی جا رہی ہے اللہ کرے تیرا ساری زندگی پیٹ نہ پرے تو کھانا ہی کھاندا رہے لوگ کہندے نے ویکھو حضرت معاویہ واسطے بد دعا کی تھی اللہ دی قسم میں بد دعا نہیں بلکہ حضرت معاویہ واسطے دعائے تسی کہو گے کس طرح اٹھائیے مشکات اندر روایت موجود ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت ام سلیم فرماندیاں نے سونے پیغمبر فرماندے نے اللہ میں ایک بشر ہاں اگر میں انسان ہوں دی وجہ تو بشر ہونے دی وجہ تو اگر میں کسے نو بد دعا دیواں او دے واسطے بد دعا نہ ہوئے بلکہ او دے واسطے دعا بن جائے اللہ تیری اگے التجا کرنا اگر کسے نو بد دعا دیواں اللہ دے واسطے بد دعا نو رحمت بنائی او دے واسطے بد دعا نو فضل بنائی او دے گناہ معاف فرما کے اپنا کرم نصیب فرمائی میرے محبوب نے فرمایا بد دعا نہ ہوئے بلکہ او دے واسطے دعا ہوئے اور دوسری بات حضرات ان جیڑا حضرت امیر معاویہ واسطے الفاظ بولے کہ ساری زندگی کھانا کھاویں اللہ پاک نے کس قدر بد دعا نہیں دعا بنائی ہے اور صحابہ کرام ایک دن اندر کتے 1 مرتبہ کھانا کھاندے کوئی صحابی 2 مرتبہ کھانا کھاندا کوئی صحابی 3 مرتبہ کھانا کھاندا میرے پیغمبر دا پروانہ صحابی سیرت دیاں کتاباں اٹھا کے دیکھو سیرے صحابہ دا مطالعہ کر کے دیکھو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اندر 5 6 مرتبہ کھانا کھایا کر دے حضرات کھانا کھایا کر دے انہیں ویکھ لو پتہ چلیا بد دعا نہیں دعا بن گئی میرے پیغمبر دی مشین کوئی دعا بن گئی اس وجہ تو بھی اعتراض نہیں ہو سکتا ہن میں دوسری بات عرض کراں میں پہلے عرض کیتا میں دعوت فکر دینی ہے میرے ویرو تے دوستو حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ ہاں اس بات نو منیا پیارے صدیق جس وقت خلیفہ بنے شام دے گورنر حضرت معاویہ
معاویہ نے حضرت عمر خلیفہ بنے، شام دے گورنر حضرت معاویہ نے حضرت عثمان خلیفہ بنے، شام دے گورنر جیڑے نے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ نے۔ میرے ویرو تے دوستو جدو سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت علی المرتضی خلیفہ بن جاندے نے، ادو میرے پیغمبر دے صحابی نے حضرت معاویہ نو گورنری تو ہٹا چھڑیا بے۔ میرے پیغمبر دے صحابی نے واقعتاً بغاوت کیتی ہے، بغاوت کیتی ہے، اس بات اندر شک نہیں۔ میرے پیغمبر دے پروانے صحابی نے بغاوت کیتی ہے، جڑی بات عرض کر کے انہاں تے اٹیک کیتا جامدا غور کرے آجے۔ میرے پیغمبر علیہ السلام نا مسجد بنا رہے نے، مسجد دی تعمیر کر رہے نے۔ حضرت عمار رضی اللہ تعالی عنہ دو دو پتھر اٹھا کے لے کے آ رہے نے۔ آج ساڑھے تے دلہ جو شوق ختم ہو گئے مساجد دے، ویکھ لو میرے پیغمبر دا صحابی دو دو پتھر اٹھا کے لے کے آندے نے۔ میرے پیغمبر فرماندے نے اے عمار تو جنتی ہے، جنتی ہے، تینوں باغیاں دا گروہ جیڑا بے شہید کر چھڑے گا تے تو جنتی ہے۔ ایک تے حضرت معاویہ دے جیڑے قافلے دی اندر انہاں دے نال جیڑے چند ساتھی مل کے باغی دی شکل اندر نے جنہ منافقت کیتی ہے، جدی وجہ تو اٹیک حضرت معاویہ تے آیا ہے۔ میرے ویرو تے دوستو میرے پیغمبر علیہ السلام نے جیڑی حدیث بیان فرمائی سی صحیح البخاری دی، اللہ پاک نے انہوں بھی کلیئر کر کے فرما چھڑیا۔ اللہ فرماندے میرے پیغمبر فرماندے نے حضرت حسن میرے پیغمبر جمعہ ارشاد فرما رہے نے، حضرت حسن آندے نے کدے سجے گردے نے کدے کھبے گردے نے۔ میرے پیغمبر نے پکڑیا فرمایا میرا اے نواسا دو بڑیاں جماعتاں چ صلح کروائے گا۔ حضرات ان ویکھ لو صلح کروائی کی میں، سیدنا علی دنیا تو چلے گئے، حضرت معاویہ دے سر تے خلافت دی پگ رکھی ہے اور صلح کر کے دسیا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دی بیعت کیتی ہے۔ حضرات جڑی بات میں عرض کرنا چاہنا، جڑی انہاں کولو کمی کوتاہی ہوئی ہے او دے بارے اللہ نے قرآن اندر کی آکھیا ہے، او دی وجہ تو لامتان کرنی نہیں، انہاں نو مندہ بولنا نہیں، انہاں نو برا کہنا نہیں، بلکہ کی کرنا ربنا اغفر لنا ولی اخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ حضرات انہیں اس واسطے میں آخر تے اس چیز دی دعوت دینا چاہواں گا۔ دوستو تے ویرو دن گزرتے گزرتے 22 رجب دا دن آیا، حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ سیرے صحابہ دی اندر آمدہ ہے۔ میرے پیغمبر دا پروانہ صحابی آپ دے کولنا آقا دے چند وال مبارک نے اپنی اولاد نو دیتے، آکھیا میری اولاد وایا میری اولاد سن لو، میں دنیا تو چلا جاواں، انہاں والا نو میرے کفن دی اندر میرے سینے تے رکھ دیا جے۔ اے میرے پیغمبر دے وال مبارک نے میرا عقیدہ تے ایمان ہے، اگر انہاں والا نو کفن تے رکھو گے میرے سینے تے رکھ دیو گے، اللہ شاید دی برکت نہ میری قبر نو منور تے روشن فرما دینا۔ حضرات غور کرے آجے کئی میرے جیڑے پولے پالے پرانے رجب دا مہینہ، رجب دا مہینہ ہاتھ بن کی عرض کرانگا، اللہ دی قسم ہے کوئی میرا بریلوی بائی صحابہ دا گستاخ نہیں جے، کوئی میرا سنی ویر جیتے آج جس پروگرام دی اندر آیا ہے، اگر او دے سرتے قرآن رکھ کے پوچھو یار دسنا حضرت معاویہ دے بارے تیرا حسن زن کی ہے، آکھے گا میرے محبوب دا صحابی ہے۔ اگر جے کوئی دیوبندی آیا ہے کہے گا حضرت معاویہ ساڑیاں اکھاں دا تارا وے، حضرت معاویہ ساڑے ایمان دا سکون ہے، ساڑی
زبان دا سرور ہے اہل حدیث دے اگے ہی آکھ دینے حضرت معاویہ نال اسی پیار کرنے جے کوئی میرا بریلوی ویر بیٹھا ہے تے یا جیڑے اہل حدیث جا کوئی دیوبندی ہے ہاتھ بن کے عرض کرانگا میرے اس جملے نو اپنے پلے بن کے تے اپنے خاندانہ دی اندر جتھی اللہ موقع عطا کرے رشتے داران دی اندر یاران دوستان دی اندر اپنے سجم تے بیلیاں دی اندر اپنے محلے تے پنڈاں تے شہران دی اندر میری اس دعوت نو ضرور دیا جے اللہ دی قسم میں تی اس تقریر نو تقریر نہیں سمجھدا جس تقریر دی اندر دعوت اہل حدیث نہیں میرے ویرو بائی رجب نو جیڑے شیعہ نے رات نو کنڈے پکا کے کیوں بن دینے رات نو کیوں بنا دینے اس دور دی اندر نا اینا دی جورت نہیں سی سریعہ میں کھیران تے حلوے پکا کے حضرت معاویہ دی خوشی منا سکن رات دی اندھیرے دی اندر کھیران پکا کے حضرت معاویہ دی خوشی منائی تے میرے بریلوی پائیاں نو توکھے دی اندر رکھیا آکھیا کہ جیڑا بندہ امام جعفر صادق رحمت اللہ علیہ دا جھوٹا کول سنا چھڑیا آپ فرماندے نے جیڑا کنیاں دا ختم دوے گا سال دے او دا رزق ود جائے گا سال او دے رزق اندر برکتاں پہ جان گیا ایک سال دا رزق ود جائے گا اللہ جام دا ختمہ دے نال رزق نہیں جے ود دے کیونکہ یہ شریعت دا کم نہیں ختم دوانا شریعت نہیں کنیاں دا ختم دیڑ ہے اللہ دی قسم حضرت معاویہ دی خوشی چا دلائے جام دینے میں بذات خود شیعہ سا میرے پائی دو صاحب بذات خود ساڑھے گھر رہشتے جا کے دیکھئے امام بارگاہ دے بالکل سامنے ساڑھی رہش ہے امام بارگاہ بنوانے والے اسی تو ہاڑے اسی قلعہ دیدار سنگ دی اندر ایتے قریب قلعہ دیدار سنگ دی اندر ایک امام بارگاہ اس امام بارگاہ دی اندر میرا اپنا رشتہ دار کافی عرصہ درے یونس کمی پیشے امام نو تے سر انجام دے کے گیا ہے اس نو پوچھ سکتے ہو میرا گاؤں کیڑا پنڈ کیڑا جا کے تحقیق کر سکتے ہو میرا خاندان اہل تشیع جتنا قریب تو میں جاننا تو ہاڑی سوچ بھی نہیں تسی جان سکتے بھی نہیں تسی پہچان سکتے بھی نہیں انہا تسلے چہرے نو تسی جانتے نہیں تسی پہچانتے نہیں میں دعوت دیاں گا میرے بریلوی پائیو میرے سنی ویرو ذرا غور کرو اپنے دماغ نو ذرا تھوڑا دیا اجاگر کر کے اکاں کھول کے دیکھو تے صحیح بھائی رجب دے کنڈے کی نے صحابہ دی خوشی منائی جان دیئے آئی تسی شیعہ دے نال مل کے صحابہ دی خوشی منائی تینو چاہی دا کی سی اگر تیری گلی دی اندر کوئی کنڈیا دا ختم سر عام دے اندر تیرا حق بندہ سی حضرت معاویہ دی اندر انہا دی خوشی منائی ہے جورت کر کے منع نہیں کر سکتا نفرت دا اظہار کر اگر انہا دے دسترخوان تے بے کے کھیران تو کھامے کنڈیا دے ختم تے شامل ہو میں دس تیرے چتے او دے چا فرق کی ریا جسی اہل الحدیث کسے میرے بریلوی سنی بھائی نو پوچھو کہ صحابہ کرام نو نہیں مان دے کیڑا بندہ جڑا صحابہ دی عظمت دا انکاری صحابہ واسطے جان دین واسطے تیار تے انہاں دے نال مل کے کنڈیاں دا ختم دئیے تے کادا فرق رہا نال جھوٹی روایت کٹ چھڑی جی سال واسطے سال دا رزق ودے گا اللہ دا قرآن میرے ہاتھ اندر ہے خدا دی قسم میں ہمیں لیلا مجنو دی کہانی پڑھ کے اہل حدیث نہیں ہویا قرآن و حدیث دی تحقیق کر کے ہویا اور اگر جے ختم دی گل کرنا ہے آفر میدان دی اندر ایدہ تے وجود شریعت چا نہیں جے تو تیری بات سمجھ اندر نہ آئے میں اس طرح سمجھانا چاہنا میرے پیغمبر اس کائنات تو گئے حضرت صدیق اکبر نے 2 سال خلافت سنبھالی انہاں دی زندگی دی اندر یا میرے پیغمبر تو بعد اندر کلہ 7ویں دا 10ویں دے ختم دا انتظام کیتا ہوئے تے کوئی دسے اس تو آگے بڑھئے جس جگہ تے دل کردہ ہے کوئی میدان لگائے سٹیج لگائے چوک اندر لگائے بستی اندر لگائے کسے مسجد اندر آئے میں بیان واسطے تیار ہاں حضرت ابو بکر دی صداقت دی بات کرے میں بیان کرنے واسطے تیار اور دس سکنا انہاں دا جنازہ کس نے پڑھایا کس جگہ تے دفن کیتا گیا کوئی جرات کر کے دسے انہاں دا اللہ دا ختم کنے دیتا 7ویں دا ختم کس نے دیتا 10ویں دا ختم کس نے دیتا 40ویں دا ختم کس نے دیتا سال بعد ختم کس نے دیتا
اس تو آگے بڑھیے پیارے فاروق رضی اللہ کو تعالیٰ عنہ انہوں نے شہید کیتا گیا جنازہ کس نے پڑھایا پوچھے میں دس سکنا کس جگہ تے دفن کیتا دس سکنا اور کوئی جورت کر کے دس سے تے صحیح جی میں دسنا جنازہ کس نے پڑھایا کوئی دس سے تے صحیح کلہ دا ختم کس نے دیتا میں دسنا کس جگہ تے دفن ہوئے کوئی دس سے تے صحیح دسمے دا ختم کس نے دیتا اس تو آگے بڑھیے پیارے عثمان دا دور آیا انہاں دا جنازہ کس طرح پڑھایا کس جگہ تے بقیع دے قبرستان اندر انہاں نو دفن کیتا گیا کوئی جورت کر کے دسے انہاں دے کلاں دا ختم کس نے دیتا دسمے دا ختم کس نے دیتا 40ویں دا ختم کس نے دیتا حضرات نات پتہ لگے اس تو آگے بڑھیے سیدنا علی المرتضیٰ دا دور آیا حضرت علی دنیا تو گئے دسو تے صحیح پیارے حسن نے کلاں دا ختم دیتا ہوئے پیارے حسن نے دسمے دا ختم دیتا ہوئے پیارے حسن نے 11ویں دا ختم دیتا ہوئے پیارے حسن دنیا تو گئے حضرت حسین نے کلاں دا ختم دیتا ہوئے حضرت حسین دنیا تو گئے زین العابدین نے کلاں دا ختم دیتا ہوئے ستمے دا ختم دیتا ہوئے دسمے دا ختم دیتا ہوئے امام باقر دنیا تو گئے کوئی دسے تے صحیح امام باقر نے انہاں دے دنیا تو جان تو بعد اندر امام جعفر نے کلاں دا ختم دیتا ہوئے امام جعفر تو بعد اندر امام موسیٰ کاظم نے امام جعفر دے کلاں دا ختم دسمے دا ختم ستمے دا ختم دیتا ہوئے امام موسیٰ کاظم تو بعد امام رضا ہوئے امام رضا نے کلاں دا ختم دیتا ہوئے ستمے دا ختم دیتا ہوئے دسمے دا ختم دیتا ہوئے اور اس تو بعد اندر امام نقی آئے انہاں دا ختم انہاں نے امام رضا دا ختم دیتو دلایا ہوئے امام نقی آئے حسن اکثری آئے حضرات جدو اس تا وجود نہ صحابہ کرام تو ملے نہ رب دے قرآن تو ملے نہ پیغمبر دے فرمان تو ملے نہ اہل بیت دی عمل تو ملے پھر کوئی بندہ کہے حضرت معاویہ دے دن جس وقت دنیا تو گئے اس طریق تے اس دن نو رجب دا مہینہ جرا حرمت والا مہینہ لڑنا منع ہے گالاں دینا منع ہے بلکہ جہاد کرنا میرے پیغمبر نے منع کر چھڑیا شریعت نے منع کر چھڑیا جس مہینے دی اندر لڑائی تو روکیا گیا فساد تو روکیا گیا جھگڑے تو روکیا گیا اس مہینے دی اندر سریام رافضی اٹھ کے اگر 22 رجب نو کونیا دا ختم دوے اگر مسلمانہ تو بھی کونیا دے ختم تے شامل ہوں میں اہل حدیث صدا میں کونیا دے ختم تے شامل ہوں میں اللہ دی قسم و اہل حدیث نہیں تیرے امام دا بتاؤ سبق کا چلے گا چاہے اہل سنت ہے چاہے دیوبندی ہے چاہے اہل حدیث ہے چاہے دیوبندی ہے چاہے بریلوی ہے کوئی کونیا دا ختم دوے بازو بلند کر کے کاغ اور چاہے جو مرضی ہو جائے میں تیرے نال مل کے صحابہ دی خوشی منانی نہیں تیری نفی کر کے صحابہ دا قیامت نو ساتھ نصیب کرنا ہے اے دعوت دیو گے نا رشتہ دار آمدر دسو گے نا سارے آنو کہ اے کام کنہ دا مسلمانہ دا اہل حدیثاں دا میرے بریلوی پائیاں دا دیوبندیاں دا ساڈا تے کام میں صحابہ دے ایمان دا دفاع کریے ہاں جے کوئی کہے انہاں کولو فلان غلطی ہوئی ہے فلان ہوئی ہے تے قرآن دی آیت یاد کر لو ہوئی ہوئے گی سونیا قرآن نے آکھے ہے مندہ نہیں بولنا غلطی بیان کر کے لانتان نہیں کرنا بلکہ کی کرنا ہے ربنا اغفر لنا اللہ معاف فرما دے تنا لگے جا کے وعدہ کی کرنا ہے وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا اور جدے دل چو بغضنا نکلے او دے چہرے تے بھی نور امدہ جدے دل اندر فطور جدے دل اندر فطور اگر ویکنا ہوئے جے تیو میرا قدن لگ دا رشتہ دار لگ دا یونس کومی او دی شکل ویخ لیا جے کتے ہی تھے آیا چھڑ کے ویسے ٹر گیا ہے او دی شکل ویخ کے تو انہوں پتہ چل جائے گا اے دے دل اندر بغض معاویہ دا دل اندر بغض صدیق دا دل اندر نفرت پیارے عمر دی دل اندر بغاوت پیارے عثمان دی دل اندر کفری چہرے تے آ گیا تے جنہ نے آکیا ربنا اغفر لنا ربنا اغفر
لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا اللہ جان دے جنہ کیا اللہ سان دل بھی صاف کر لے میں کہنا رب نے چہرے صاف کر چھڑے اللہ قبر بھی منور تے روشن کر چھڑے گا واقول قولی ھذا